السلام علیکم۔ تہانوں میں گل سنان لگا وی محبت دی تے اخلاق دی، تے تسیں حساب لایا جے فیر اخلاق واقعی ہے۔ اک جٹ دے پنج چار بچے ہن۔ اوہنے وڈا بچہ ویاہیا تے اک کینٹھا پایا تے یار یاراں کول، رشتے داراں کول آؤندے ای نہیں۔ اوہ رشتے دار کہندا، "توں نہیں کدی آیا یار میرے کول؟" کہندا، "ٹائم ای نہیں لگدا۔" اوہنے چلو کدی ٹائم کڈھیا تے گیا تے رشتے دار نوں بڑا چاء چڑھیا، بڑے کھانے پکائے، بڑے خوش۔ دنوں دن چڑھیا تے اوہ ٹرن لگا۔ کہن لگا، "یار، واہوا رات گزری اے تے اج دی رات ہور رہو۔" تے مجھی توں اتر کے جپھا مار کے اوہنوں ملیا تے سونا بنایا۔ اوہنوں وی بڑا چاء چڑھیا وی مینوں ایہنے سونا بنایا۔ اوہ جدوں دوسری رات رہیا تے اوہ گھر والے دا یار آیا، اوہنوں وی اوہنے جپھا مار کے ملیا تے آکھن لگا، "آ میرا لال۔" روٹی دتی، اوہ جیہڑا پہلاں رات آیا سی رشتے دار، اوہنے کھادی نہ۔ اوہ باہرلے بوہے چ جا گیا نا تے اوہ گھر والا آکھن لگا، "بھائی، روٹی کیوں نہیں کھادی؟" اوہنے کہیا، "سچی گل سننی اے، سچی سنا۔" آکھن لگا، "کل راتی میں آیا تے تینوں بڑا چاء چڑھیا تے مینوں توں جپھا مار کے ملیا تے توں آکھیا، آ میرا سونا، میرا وی بڑا دل خوش ہویا۔ اگوں دوسرے دن میں جان لگا تے توں آکھیا، اج رات رہو، تے دوسری راتی تیرا یار آیا، اوہنوں وی توں میرے ہتھ جپھا مار کے ملیا، تینوں بڑا چاء چڑھیا تے اوہنے آکھیا، آ میرا لال۔ میرے دل وچ ایہہ گل آئی اے وی سونا کسے دے گھر 5 تولے، 20 تولے، مناں موئی تے ہے نہیں۔ میرے نالوں ایہنے مل چوکھا پایا اوہدا یار دا، یار لال دا تے لال جیہڑا لکھاں دا۔ میں اس توں روٹی نہیں کھادی۔" اوہنے کہیا، "تیری گل مک گئی؟" ایہہ مک گئی۔ آکھن لگا، "میری گل سن، میں تینوں تاں سونا بنایا، اللہ تعالیٰ خیر کرے، توں اک بچے نوں ویاہنا ایں، اک کینٹھا سنیارے کول بنا لینا ایں، فیر کوئی سال لنگھدا نہیں، کوئی ہتھ اڑدا تے تیری نونہہ آہندی اے، ساڈے کوئی حالات اس طرح دے نیں تے چلو میرا وقت ٹپ گیا، تسیں دوسری نونہہ نوں پا لو۔" اوہ دوسری نونہہ نوں پے جاندا۔ ہن تاں تنے چارے ای بچے ویاہ کردے نیں اک کینٹھے نال۔ تے جدوں سارے مکمل ہو جاندے نیں تے فیر اوہ سنیارے کول لے جاندے نیں کینٹھا۔ اوہ تولا تولا، 2-2 تولے حصہ بڑے آرام نال لے لیندے۔ تے ایہنوں تے تاں سونا بنایا۔ تے اوہنوں یار نوں جپھا ماریا تے آکھیا نا، آ میرا لال۔ تے لال پتہ نہیں کنا چر رہنا، جدن ٹٹ جانا لال نے، تے اوہنوں بازار دے وچ میں کھڑاں دا تے اک کوڈی مل نہیں۔ اوہنوں سمجھ آ گئی رشتے دار نوں، کہندا، "اوہ روٹی جیہڑی واپس کیتی اے لیا، واقعی اوہدے نالوں میرا اج وی مل زیادہ اے۔" اوہنوں تاں سونا رشتے دار نوں بنایا سی تے اوہ وقتی طور اوہنے آکھیا، توں اوہنوں لال بنایا۔ لال رہیا رہیا تے رہیا رہیا، آخر ٹٹنا تے ہے سونا۔ جے ٹٹا نا تے اوہدا بازار دے وچ کوڈی مل نہیں۔ اوہنوں سمجھ آ گئی، اوہ واپس مڑ آیا۔ گل ایہہ ساری سمجھن دی جو اوہدے دل چ پرکھ لیا اوہنے، واقعی میرا اوہدے نالوں مل زیادہ اے، بھاویں اوہ اج لکھاں دا ای اے نا، پر فیر وی میں اوہدے نالوں ودھ۔